الصفا والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا جنوں جنوں درود شریف ہوندہ ذرا اچھی والا الصلاۃ والسلام علیک یا سیدی یا سیدی پڑھے جو الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین۔ ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفت دے اندر، یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں۔ لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفید و عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کسپنا دے اندر پیش کرنے تو بعد آج جانا فریاد ہے حق تعالی جل شانہ دین حق و سمجھنے اس تے چلنے بیان کرنے اور اس تے اپتے ہی کامل شہادت والی موت عطا فرماوے، خوف اپنے عذاب دا لالچ اپنی رحمت دا عطا فرماوے، نفس و شیطان دے شر تو دائمی رحمت دی پناہ عطا فرماوے۔ آج دیئے بابرکت محفل دیپال پور شہر دے اندر برادر مکرمی جناب بھائی تنویر احمد صاحب دی شادی خانہ آبادی دے موقع دے اتے سجائی گئی۔ اللہ تبارک و تعالی بھائی صاحب اور انہوں نے خاندان اہل خانہ نے دنیا آخرت دی عزت اور کامیابی عطا فرمائے، انہوں نے والد گرامی نے دنیا آخرت دی سعادت نصیب فرمائے۔ مختصر وقت کافی وقت ہو گیا، ڈھیر وقت ہو گیا، جناب دی خدمت سرکار دی سیرت طیبہ دے متعلق دو چار گلیں۔ شادی دا موقع ہے، جس طرح قاری صاحب کی بلا پہلوں اصلاحی گفتگو فرما رہے ہیں، اسے ہی جڑی انہاں چھڑی ہے انہوں ہی چھیڑنے کی کوشش کرنا۔ جناب دی خدمت دے اندر حضور دی سیرت طیبہ سرکار دی پیش کرانگا کہ حضور سرکار نے سانو زندگی گزارن دا کیڑا وال دسے، حضور سرکار نے وہ کیڑے سونے طریقے سانو عطا فرمائے نے جنہ اتے چال کے بندہ دنیا دی زندگی بھی سونی گزار سکتا ہے تے قبر حشر دو میں جہانی سونے ہو سکتا ہے۔ اگر جے تسائے میں ستیاں سننا ہے تے پھر آپ تین واری کول شریف پڑھ کے ختم پاک پڑھ کے تے دعا کر دینے ہیں۔ شادی پرا دی بیلی دی رشتہ دار دی شادی دی رات ہوئے مہدی دی تے موڑ بندہ سست جاؤ کے تینج بیٹھا ہوئے، کسے دے پیر بھائی لگ دینے، کسے دے رشتہ دار نے، کسے دے محلے دار نے۔ بیلیاں دی شادی دی مہدی دی رات جڑی ہوندی بڑی خوشی نال گزرتی، کوئی خوشی کرتا ہے بھیڑے کماں دے نال تے کوئی خوشی کرتا ہے اپنے یار دی مہدی علی رات نو رب رسول دے ذکر دے نال۔ یہ اپنے اپنے انداز نے، جو کوئی کسی دا عاشق ہوندہ جی میں پہلوں قاری صاحب میاں صاحب دا کلام پہ پڑھ دے سن
جو کوئی کسی دے عاشق ہوندا گل اسے دی کردا سو سو مکر بہانے کر کے مرنے اس دے مردا جندہ کوئی عاشق ہوندا ہے او دے پیچھے مردا ہے دعا چکر اللہ سونا دین مصطفیٰ دا عاشق بنا سکے تانے تے انہاں ہی برادری مارے ہونے نے محلے والا تے بیلیاں سجنا کیوں نہ یار گالے کرنے والی بھی تلاوت تے وہ بھی شادی تے نعت وہ بھی شادی تے خطاب تے وہ بھی شادی تے موقع تے بلا گل کرنے والی کل سات اجلیس واں ہوئے تے چلو بندہ کر لیندا ہے شادی دے موقع دے اوتے کی تک بندی تلاوت کراؤ جی نعت پڑھاؤ جی تقریر کراؤ امیاں گل سن میری سیاڑیاں تے نے بندے نو ٹینکی ٹاپیاں تو پتہ لگ جاندا ہے کیڑی کمپنی دی سکوٹر ہے او سونیا بندے دے طور طریقیاں دے بہن اٹھن تو پتہ لگ جاندا ہے کناں نال محبت کرن والا ہے ایندے دل وچ کون وسدا ہے یہ کوئی منہ زبانی کلامی بندہ کہن نال میاں مٹھو بن پوے میں حضور دا عاشق ہاں میں حضور دا غلام ہاں غلامی رسول میں موت بھی قبول ہے تے کام کنجر والے ہون یہ نہیں ہو سکتا جڑا حضور دا عاشق ہوندا ہے وہ سیدنا بلال حبشی وانگو حضرت غازی علم دین شہید تے ممتاز حسین قادری وانگو پھٹے تے چڑھ سکتا ہے لیکن یار دی گل وچ فرق نہیں آن دیندا سمجھ نہیں لگی جی وقت ڈھیر ہو گیا تمہید میں نہیں بنتا بلا تمہید ہی جناب اگے گل شروع کرنے آؤ اللہ دا قرآن پڑھیے تے گل شروع کریے اچھی بولو سبحان اللہ تسی ہن بہ جاؤ سارے بیلی تے عالم صاحب بہ کے گل سنو تے سارے جنے اگر تسی تھوڑا جہا نیڑے نیڑے ہوا تے رومال والے سونے گیا میں نا تھوڑا جہا تیریا گیا پتر کالے کپڑے آیا اگے اگے تشریف لیاؤ تے دو چار گلاں کریے اچھا یار میں تکاری صاحب تو تھوڑے شہر دے خطیب نے میں جٹ جا بندہ او دریا تے بیٹھا جٹکیاں جی گلاں سیدھیاں شادیاں ہوندیاں نے تانوں پتہ ہے سیدھیاں گلاں وچ مڑ کوڑا پھکا میٹھا سارا رلیا ہوندا ہے تے جتھے تانوں گل کوڑی بہتی لگے اونوں چھڈ دیا جے جیڑی گل تانوں صحیح چنگی لگے دین دے مطابق اودے تے عمل کرنے دی کوشش تے دل وچ رکھنے دی کوشش کرے جے میں خدا دی ذات نو حاضر ناظر کر کے کہنا کہ میں صرف درد دل واسطے تے دین نیت کر کے بیٹھا کہ دین دی گل کرنی ہے ہو سکتا ہے کسے ایک دی سمجھے چ آ جاوے تے میرے گناہاں دا کفارہ بن جائے اچھی بولو یہ حقیقت ہے یہ میرا رب جاندا ہے اگو تساں پھر بھی پیسوں دا لالچ تما تے سمجھو جویں عام روٹین خطیباں دی جویں قاری صاحب کہہ رہے سن بنات خاں فیشنی چل پے نے ریڈی میڈ بازار والے وہ اگے تساں سمجھ لو تے وکری گل ہے میں ویسے اللہ دی رضا واسطے جناب اگے دو چار گھڑیاں جنہ اللہ نو منظور ہوئے بولاں گا اچھی بولو سبحان اللہ سارے برا ہاتھ چک کے بولو اللہ تعالیٰ اس ہاتھ نو کدی بیماری نہ لاوے جڑا ہاتھ مولا دے نام تے بلند ہوئے سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل مجد الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا میرا پروردگار فرماؤں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ جیڑی میرے محبوب دی زندگی ہے جڑا انہاں دا اسوہ حسنہ ہے انہاں دا جڑا طریقہ ہے اے بڑا سونا طریقہ ہے جڑا میرے محبوب دا زندگی گزارن دا طریقہ ہے اعلیٰ حضرت سرکار دے ترجمے نو پنجابی دے اندر سمجھانا پیا ادھر ویکھو سونیا رب کریم نے اپنے محبوب نو اداواں او دتیاں نے اپنے یار نو زندگی او دتی ہے جڑی رب نو بڑی پیاری لگدی ہے انہاں دا رہن انہاں دا بہن انہاں دا چلن انہاں دا پھرن انہاں دا لباس انہاں دی وضاحت انہاں دے رہن سہن دے طریقے انہاں دے شادی بیاہ حضور سرکار سید الانبیاء سرکار دا وصال مبارک ادھر ویکھ سرکار دے جمنے میلاد شریف تو لے کے سونے دے وصال مبارک تک صدقے جاواں ہر ادائی سبحان اللہ و بحمدہ آپ دی ہر ادائی کمال دی ہے ادھر میں گل
सुनाना तुसां अगों वेख्या जे फिर साडे वास्ते किहड़े किहड़े सबक ने किहड़े किहड़े तरीके ने साडे वास्ते जिंदगी गुजारन दे। जे शादी कीती है सोने ने कमाल दी, आप सरकार ने जनाब नमाज पढ़ी है कमाल दी, लिबास पाया कमाल दा, रिश्तेदारियां कीतियां ने कमाल दियां, तौर तरीके तिजारत कीती है, मुआमलात रखे ने ओ कमाल ने। अगों असां हजूर दा तरीका छोड़िया है ते वन सवन्ने तरीके वखरे वखरे जनाब असां बना लेने। कोई आंदा है जी आवेगा ते साडे मुल्क के तरक्की होनी है, कोई आंदा है आवेगा ते असां तरक्की करांगे, कोई आंदा है होना है ते असां जनाब चंद ते पड़ जाना। ना ना सोने इन्नी गल याद रखी, सरकार दे तरीके तो इलावा जमाने दे जेड़े मर्दी जिंदगी दे तरीके अपना लो, लिबास जदीद ले आओ, चेहरे जदीद बना लो, तालीम जदीद ले आओ, तहजीब जदीद अपना लो, कानून दे तरीके जदीद अपना लो, जिवें जी आउंदा जे बना लो। कसम ज़ात दी जिहदे कब्ज़ा कुदरत च ना चीज़ दी जाने है, जिंदगी गुजारन दी चस उदों जदों सदीक अकबर वांगो, फारूक आज़म वांगो रसूल दी ताबेदारी कामिल होनी है।